الرحمن الرحیم دوستو میں کوہ سلمان موزہ دریب دے وچ موجود ہاں تے ایتھا پتھر تھوبی تیار کیتی ویندی ہے جنہاں تے روٹی پکائی ویندی ہے ایک پرانا دور دے وچ وی ایویں پتھر تے تیار کیتی ویندی ہے لیکن ہن جویں جویں سائنس ترقی کرندی ہندی ہے جویں جویں انسان ترقی کرندا ہندے اے دور ختم تھیندا ویندے انہاں دی وقت ختم تھیندی ویندی ہے لیکن کچھ کچھ علاقے کچھ ایریے ایو جے ہن جتھاں یہ اجن تانی بھی آباد ہے دور چلتا پے یہ خوبصورت پتھر کو تراش کے ان کی خوبصورت تراشی ویندی ہے اور تھوبی تیار کی ویندی ہے اچھی روٹی پکتی ہے اندر جی پرانے دور دے وچ اکثر سارے بزرگ املاک پکے ہیں تقریباً